میرے نبی نو آسمانہ تے لے جایا گیا. میرے نبی دی ملاقات حضرت یوسف علیہ السلام نال بھی ہوئی. آقا فرماندے نے میں ویکھیا کہ اللہ نے یوسف علیہ السلام نو کائنات دا نصف حسن عطا کیتا ہے. اللہ اکبر کبیرہ. تے سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ مصر دی عورتاں نے حضرت یوسف علیہ السلام نو ویکھیا تے انہاں نے اپنے ہاتھ کٹ لے. اگر او میرے یوسف محمد نو ویکھ دیاں صلی اللہ علیہ وسلم تے اپنے ہاتھ نہیں بلکہ اپنے جگر کٹ لیندیاں. اللہ اکبر کبیرہ. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا.